السلام علیکم ناظرین، کیا حال ہیں؟ طبیعت سب ٹھیک ہے؟ امید ہے تمام دوست خیر خیریت نال ہوسن تے خوش و خرم زندگی گزار رہے ہیں۔ پسند جی نہ سارے چینل سبسکرائب نہیں کیتا ہو، سب سے پہلے سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو۔ اج اساں تہاڈے کول کنا ہے 300 مانج بگ گارڈر کوالٹی نال، بہت ہی خوبصورت ہوانا، بہت ہی خوبصورت تھن، قد کاٹ پورا، بہت ہی خوبصورت بھینس۔ جس بھائی کو اپنے فارم کی ضرورت ہو سارے نال ضرور رابطہ کرے سن۔ مان جی لوکیشن ہے تحصیل کلورکوٹ، ڈسٹرکٹ پکھر، اڈا شاہ عالم۔ جس بھائی کو ضرورت ہو اپنا سارے نال ڈسکرپشن نمبر موجود ہے، سارے نال ضرور رابطہ کرے سن۔ مالک کی ڈیمانڈ 350,000 ہے تے موقع تے کمی بیشی ہو گئی سی، اساں بالکل بھائی نال تعاون کرے سوں جے بھائی سارے نال رابطہ کرے سی۔ سارے تمام بھائیوں نال گزارش ہے کہ ٹائم پاس والے بھائی دور رہن، باقی جس بھائی کو ضرورت ہوئے بالکل سارے نال رابطہ کر سکتے ہیں۔ اللہ حافظ۔ چینل ضرور سبسکرائب کرو، لائک کرو، شیئر۔